حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے مدینے دے تاجدار نبیان دے سردار امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا الجنت حرمت علی الانبیاء حتی ادخلها وحرمت علی الامم حتی تدخلها امتی۔ میرے تواڈے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس ویلے تک اللہ تعالی نے جنت نو نبیاں دے اوتے حرام کر چھڈیا ہے جدوں تک میں نبیاں دا سردار جنت وچ داخل نہ ہو جاواں تے اس ویلے تک اللہ نے سارے نبیاں دیاں امتاں اوتے جنت نو حرام کر چھڈیا ہے جدوں تک میری امت جنت وچ داخل نہ ہو جاوے او نبیاں وچوں سارے نالوں پہلے جنت وچ رب مینوں داخل کرے گا تے امتاں وچوں سارے نالوں پہلے میری امت نو اللہ جنت وچ داخل فرماوے گا۔ میرے نبی تو پہلے کوئی نبی نہیں جنت داخل ہو سکتا، اسی بولو نا سبحان اللہ۔ حضور کی فرما رہے ہیں اللہ نے جنت نو اس ویلے تک نبیاں تے حرام کر چھڈے، یعنی کوئی نبی اس ویلے تک جنت نہیں داخل ہو سکتا کہ جدوں تک میں نہ داخل ہو جاں نبی نہیں داخل ہو سکتا تے کوئی اور کیویں داخل ہو سکتا ہے حضور تو پہلے جی کی دسیا آپ نے فرمایا کہ جدوں تک میں جنت داخل نہ ہو جاں ادوں تک اللہ تعالی نے جنت نبیاں دے اوتے حرام کر دتی ہے، اور جدوں تک ہے میری امت تسی جنت وچ داخل نہ ہو جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ امت آئی سارے نال آخر وچ، امت آئی ساریاں امتاں نال بعد وچ، لیکن اے نسبت مصطفیٰ دی برکت ہے نا، جیڑی امت ساریاں امتاں تو آخر وچ جنت وچ سارے نال پہلے اللہ داخل فرما دے۔ سبحان اللہ۔ یہ تے شکر نہ ادا کریے اللہ، جنہ شکر ادا کریے خدا دی قسم کام نے۔ اللہ نے کتنے کرم فرمائے، اللہ نے کتنی مہربانیاں فرمائی، پھر بھی اجے امتی اپنا حق ادا نہ کرے۔ اللہ اکبر۔ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے واضح لفظاں وچ فرما دیتا جدوں تک میں جنت داخل نہ ہو جاں ادوں تک کوئی نبی جنت داخل نہیں ہو سکتا، اور جدوں تک میری امت جنت داخل نہ ہو جائے ادوں تک کسی نبی دا کوئی امتی جنت داخل نہیں ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور مسلم شریف دے وچ روایت موجود ہے، میرے تواڈے پیارے آقا علیہ السلام فرماندے نے میں جنت دے دروازے تے آواں گا، اونوں کھولن دا میں حکم دیواں گا، دروازہ کھڑکاواں گا، کنڈی کھڑکاواں گا، جویں پہلے روایات بیان کر چکیا وا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جنت دے دروازے تے آواں گا، آ کے اونوں کھولن دا حکم میرے آقا دین گے، جنت دا دروازہ کھولیا جائے، جیڑا خازن جنت او جنت دا جیڑا دربان ہے او پوچھے گا اے دروازہ کھولن دا حکم دین والے تسی کون ہو؟ میرے آقا فرماندے نے میں آکھاں گا میرا نام محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ آقا علیہ السلام فرماندے نے میں دساں گا میں محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، او جڑا جنت دا دربان ہوے گا، جدی جنت دے دروازے تے ڈیوٹی ہے، اللہ اکبر وہ بول کے آکھے گا مینوں یہی حکم دتا گیا ہے کہ سارے نالوں پہلے جنت دا دروازہ تواڈے واسطے کھولنا، تواڈے تو پہلے کسے واسطے بھی جنت دا دروازہ نہ کھولیا جائے۔ میرے دوست ایتھوں معلوم ہویا جنت وچ سارے نالوں پہلے جیڑی ذات نو رب داخل فرماوے گا او نبیاں دے سردار، کائنات دے تاجدار، آمینہ دے لال، عبداللہ دی اکھ دے تارے، حضرت امام الانبیاء دی ذات مبارک ہے۔ وہ میرے تواڈے پیارے آقا علیہ السلام دی ذات مبارکہ ہے کہ جنہاں نو اللہ تعالی سارے نالوں پہلے جنت داخل فرماوے۔ سبحان اللہ۔ میرے آقا فرماندے نے دوسری حدیث پاک آقا علیہ السلام فرماندے نے اللہ تعالی اپنے عرش دے نال نور دے منبر لاوے گا، انبیاء کرام او دے اوتے تجلوہ فرما ہون گے، نبیاں دے واسطے رب تعالی دے عرش دے نال نور دے
دے ممبر لگے ہون گے نبی انہاں ممبراں دے اوتے جلوہ فرما ہون گے میرے آقا فرماندے نے میرا بھی ممبر لگا ہوے گا میرا ممبر سارے نبیاں دے نالوں زیادہ نورانی تے سارے نبیاں نالوں بلند ہوے گا نبیاں دے ممبر لگے نے سارے نبی جلوہ فرما نے میرا بھی ممبر لگا ہوئے گا آقا فرماندے نے میرا ممبر نورانی ممبر سارے نبیاں نالوں بلند ہوئے گا ایک ندا دین والا ایک آواز لان والا ایک منادی آواز لاوے گا نبی امی کتھے نے نبی امی کتھے نے سارے نبی اگو بول کے آکھن گے اسی سارے نبی امیاں اسی سارے نبی امیاں پھر ندا دین والا آواز لان والا دوبارہ آواز لاوے گا نبی امی کتھے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام اٹھ کھڑے ہون گے آپ ممبر تو اٹھ کھڑے ہون گے اللہ اکبر کبیرہ آپ جب جناب علی ممبر تو اترن گے ممبر تو اتر کے آپ جنت والے ٹر پون گے تے سارے نالوں پہلے جنت دا دروازہ آپ دے واسطے کھولیا جاوے گا تے اللہ دے محبوب نو جنت دے وچ سارے نالوں پہلے داخل کیتا جاوے گا سارے نبی بیٹھے نے سارے نبی جلوہ فرما نے میرے نبی واسطے جنت دا دروازہ بھی کھل گیا ہے جنت دا بوا بھی کھل گیا ہے میرے نبی جنت وچ داخل ہو گئے نے ہن حدیث دا مفہوم پیش پیا کرنا وا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اللہ تعالی دی بارگاہ وچ سجدہ کراں گا سجدہ کر کے اللہ دی او حمد بیان کراں گا کہ جیڑی حمد میرے نالوں پہلے نہ کسے نے بیان کیتی ہوے گی نہ بعد وچ کوئی بیان کر سکے گا میں اللہ دی حمد بیان کراں گا پھر حدیث وچ آوندا ہے جدوں تک رب تعالی چاہے گا میرا سر سجدے وچ رہے گا میں سجدے وچ رہاں گا پھر مینوں کہا جائے گا ارفع راسک اے محبوبہ اپنا سر اٹھائیے ہن اپنا سر انور اٹھاؤ نا ذرا اے محبوب سر اٹھا کے جو تسی کہو گے جو تسی منگو گے تانوں عطا کیتا جائے گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اپنا سر اٹھا کے اپنی امت دی بخشش دی درخواست کراں گا میں اپنی امت دی بخشش دی درخواست کراں اللہ اکبر کبیر میرے دوستو اے حدیث بھی دستی ہے پئی کہ سارے نالوں پہلے جنت دا بوا کدے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے اور آپ نو ہی جنت وچ سارے نالوں پہلے داخل کیتا جائے گا اللہ اکبر کبیرہ اے تے میں بیان کرنا کافی وقت لگ جائے گا کچھ اور گلاں بھی بیان کرنیاں نے